مونے دیاں رتوں دے وچ اپنی چمک اپنی ولایت اپنا کمال دکھیں دے قرآن دے حق آ گئے باطل بھج گئے باطل بھجیا ہے باطل مکہ نہیں نبی گال پہ کریں نہیں باطل بھجیا ہے باطل مکیا نہیں روایات اس ملتے ایک ایسا وقت ہوسی کئی پہاڑے دے پچھو چھوپ ویسے کئی پانی دا سہارا کئی جنگلیں دا سہارا کئی جا دا سہارا یہ پچھلے حق ہستیاں آدم تو گھنتے خاتم تو گھنتے عسکری تک حق دے بیان اچ باطل کو ہٹیں دیا سکیں لیکن جدہ انہیں دا پتر مہدی سی پہاڑ سی مہدی تیرا دشمن میرے پچھو پہ